ماشاءاللہ کافی بندے بیٹھے تے سلام دا جواب نہیں آیا، ذرا بیداری دے نال سلام دا جواب دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تھوڑے سامنے حمد و نعت دے چاند اشعار پیش کر کے اجازت فرماواں گا، توجہ دے نال سماعت فرمائیے گا۔ جی میں مولا کریم نے رنگ لائے، جی میں مولا کریم نے رنگ لائے، ایویں ہور کوئی تا رنگ دا نہیں، پاویں جڈا بھی کوئی طاقت ور ہووے، او دے حکم اگے کوئی کھنگ دا نہیں، تے غلے نال پرے نے غدام کدرے، تے کتے کھان نو آٹا نہ ٹنگ دائے، یارو رب تو سخی، ہاں رب تو سخی اور کیڑا، ہو جیڑا دئی جاندہ پھر منگدا نہیں، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنے، ہو اللہ دے قرآن وچ آیا تو غیرہ کولوں کیوں منگنے، ہو جی میں بندے تیرا سر ایک ہے، ہو جی میں بندے تیرا سر ایک ہے، ایویں رب رحمان دا در ایک ہے، ایویں رب رحمان دا در ایک ہے، تیرے سر نو بھی رب نے بنایا تو غیرہ کولوں کیوں منگنے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنے، ہو اللہ شاہ رگ تو نزدیک دسے، اللہ شاہ رگ تو نزدیک دسے، او دا جگ تے کوئی نہ شریک دسے، او دا جگ تے کوئی نہ شریک دسے، او کفون احد کہلایا تو غیرہ کولوں کیوں منگنے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنے۔ تھوڑے سامنے نعت رسول مقبول دے چاند اشعار پیش کر کے اجازت فرماواں گا، توجہ دے نال سماعت فرمانی ہے تے سب نے بلند آواز دے نال بولنا ہے سبحان اللہ۔ ایک واری حمد و نعت پڑھن تو پہلے ذرا دونوں ہاتھ بلند کر کے سارے بولو سبحان اللہ۔ میرے آقا دیاں صفتاں پہ کردہ زمانہ ماشاءاللہ آواز نہیں ہے، ذرا گج کے بولنا سبحان اللہ۔ فکرہ دوبارہ پیش کرن لگا، جنہوں پسند آئے ذرا آواز دے نال بلند آواز دے نال پڑھنا ہے سبحان اللہ۔ میرے آقا دیاں صفتاں پہ کردہ زمانہ ہاں سب سونے تو سونا، سب سونے تو سونا، حسنین دا نانا سب سونے تو سونا، حسنین دا نانا ہر رب قسم اٹھائیاں نے، ہاں وچ قرآن دے آیاں نے، اور رب قسم اٹھائیاں نے، ہاں وچ قرآن دے آیاں نے، چہرہ میرے آقا دا، ہاں چہرہ میرے آقا دا،
جویں حسن خزانہ چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ سب سونے تو سونا حسنین دا نانا فکرہ بڑا توجہ والا، ذرا توجہ فرمانا۔ کیوں آکھا میں چن ورگا ساری دنیا جان دیئے، کیوں آکھا میں چن ورگا ساری دنیا جان دیئے، ہم میرے کملی والے دا، میرے کملی والے دا اے چن وی دیوانہ ہم میرے کملی والے دا اے چن وی دیوانہ ابو بکر عمر دی کی شان سناواں تینوں، ابو بکر عمر دی کی شان سناواں تینوں، میرے آقا دیاں قدماں وچ، میرے آقا دیاں قدماں وچ دعا دا ٹھکانہ سب سونے تو سونا حسنین دا نانا جزاک اللہ۔